الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وأولياء أمته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. آمنت بالله صدق الله العظيم. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک پڑھیے. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وصحابك يا سيدي يا محبوب الله. بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله. سارے نبیاں دا نبی تو امام سونیا. سارے نبیاں دا نبی تو امام سونیا. لکھاں تیرے تے درود تے سلام سونیا. لکھاں تیرے تے درود تے سلام سونیا. تینوں عرشاں تے رب نے بلایا ہے. شان تیرے جیا اور کنے پایا ہے. تینوں عرشاں تے رب نے بلایا ہے. شان تیرے جیا اور کنے پایا ہے. ہاں شان تیرے جیا اور کنے پایا ہے. گوڑی رب نال تیری کلام سونیا. گوڑی رب نال تیری کلام سونیا. لکھاں تیرے تے درود تے سلام سونیا. تیرا مکھ جویں ورق قرآن دے. تیرے کم جویں کم رحمان دے. تیرا مکھ جویں ورق قرآن دے.
تیرے کم جویں کم رحمان دے، ہاں تیرے کم جویں کم رحمان دے، تیرے در دے فرشتے غلام سونیا، تیرے در دے فرشتے غلام سونیا، لکھاں تیرے تے درود تے سلام سونیا، سارے نبیاں دا نبی تو امام سونیا، لکھاں تیرے تے درود تے سلام سونیا۔ حمد و ثنا تو بعد تاجدار مدینہ راحت کرب سینہ احمد مجتبی نبی کل مختار نبی غیبدان شب اسرا دھدولہ احمد مجتبی جناب محمد مصطفیٰ کریم علیہ السلام آپ دی ذاتی والا صفات درود و سلام دا نذرانہ عقیدت پیش کرنے تو بعد اجدہ خوبصورت جمعۃ المبارک ماہ شعبان المعظم دا دوسرا جمعۃ المبارک ہے۔ دعا ہے کہ میرا مالک تہاڈی میری اسا سارے دی اے حاضری اپنی بارگاہ لا جزال دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ کریم اج اس جمعۃ المبارک دا صدقہ اسا سارے دے اللہ کریم صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے۔ اے مہینہ بڑیاں برکتاں والا، بڑیاں عظمتاں والا، بڑیاں رحمتاں والا اور بڑیاں فضیلتاں والا، اس کائنات اندر ایک قانون ہے کہ کسی نو کسی تو فضیلت حاصل ہوندی ہے، جس طرح اللہ نے قرآن پاک اندر ارشاد فرمایا کہ تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ اللہ نے فرمایا کہ سارے رسول بڑیاں عظمتاں والے، لیکن سارے نالوں ود کے فضیلت مدینے والے مصطفیٰ دی ہے۔ سارے نالوں ود کے فضیلت آمنہ دے لال دی ہے۔ اسی طرح کتاباں تورات، زبور، انجیل اور قرآن، تورات زبور انجیل دا بڑا مقام، لیکن قرآن پاک دی فضیلت انہاں تو اتے۔ اسی طرح ہفتے دے سارے دن بڑیاں عظمتاں والے، لیکن جمعے دے دن نو فضیلت سب نالوں زیادہ۔ اسی طرح کائنات اندر اور بھی قانون نے، سارے مہینے بڑیاں عظمتاں والے، لیکن ماہ رمضان دی فضیلت اپنی۔ سارے مہینے بڑے اعلیٰ، لیکن اس مہینے دی کیا بات ہے جس مہینے دے اندر آمنہ دا لال تشریف لے کے آیا ہے۔ اسی طرح ساریاں راتاں بڑیاں عظمت والیاں، جمعے والی رات بڑی فضیلت والی رات ہے۔ احادیث دی کتب دے اندر آندا ہے کہ جڑا بندہ جمعے والی رات نو فوت ہو جائے، اللہ تعالیٰ اس نو بغیر حساب و کتاب جنت عطا فرما دیندے نے۔ جمعے والی رات دی بڑی فضیلت ہے۔ اس کائنات اندر اگر دنہ دا مشاہدہ کیتا جائے تے دن بھی بڑیاں عظمتاں والے۔ معراج دی رات بڑی عظمت والی، لیکن اس کائنات اندر آجڑی اس مہینے دی 15ویں دی رات آ رہی ہے، اس رات جی رات کوئی نہیں۔ شب برات جی رات کوئی نہیں، حالانکہ 27 رمضان المبارک جڑی 27ویں دی رات آندی ہے او شب برات نالوں بھی افضل رات ہے، وہ 1000 راتاں نالوں بھی بہتر رات ہے۔ کیڑی 27 رمضان المبارک یعنی 27ویں دی رات، اس رات دی فضیلت کیوں ہے؟ کیونکہ اس رات نو اللہ دا قرآن نازل ہویا ہے، اللہ دا قرآن نازل ہویا ہے، تو او رات بڑی عظمتاں والی ہے۔ لیکن آج جڑی رات 15 شعبان دی رات آ رہی ہے، اس رات نو فضیلت کیوں ملی؟
اس وجہ تو فضیلت ملی کہ اس رات نو اللہ تعالی دی رحمت نماز مغرب تو فوراً بلکہ غروب آفتاب تو لا کے نماز فجر تک طلوع آفتاب تک اللہ تعالی دی رحمت آوازاں مار دی. کوئی ہے جڑا بخشش منگن والا رو میں بخشش عطا فرماواں؟ ہے کوئی بندہ رزق منگن والا میں اس نو رزق عطا فرماواں؟ ہے کوئی اس کائنات اندر میں رب کولو کوئی اپنی خواہش طلب کرن والا، کوئی رزق منگن والا، کوئی اولاد منگن والا کوئی ہے جڑا منگے تو میں رب عطا کراں؟ دیکھو کائنات اندر ہر رات اسی اللہ دی بارگاہ چرز کرنے ہیں کہ یا اللہ سانو معاف فرما، ساڈے گناہ معاف فرما، یا اللہ سانو رزق عطا فرما. لیکن اے او رات آ رہی ہے جس رات میرا رب فرما دے میرے بندیا مانگ کیڑی شے منگنی ہے، میرے بندیا مانگ کیڑی شے منگنی ہے. تے او لوگ غافل لوگ ہون گے جڑے اس رات بھی اللہ دے گھر دے اندر آ کے اللہ دی عبادت نہ کرن. حضرت اما فاطمہ حضرت سیدہ پاک فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ فرما دیا نے کہ جڑا بندہ اس رات نو شب برات والی رات نو 8 رکعتاں نماز نفل پڑھے ایک نیت نہ، ایک سلام پھرے یعنی 2 رکعتوں تو بعد پھر سبحانک اللہم پھر 2 رکعتوں تو بعد یعنی کہ 8 رکعتاں کٹھیاں پڑھنیاں نے سلام آخر تے ایک دفعہ پھرنا. سیدہ پاک فرما دی نے کہ جڑا بندہ اس رات نو 8 رکعتاں نفل پڑھے گا اور پھر انہاں نفلاں دا ثواب میری روح نو پہنچائے گا، آپ فرما دی نے انہاں چر میں جنت اندر قدم نہیں ٹکاواں گی جنہ چر اس 8 نفل پڑھن والے نو نال نہ لے کے جاواں گی. انہاں چر جنت نہیں جاواں گی جنہ چر اس سرکار دے غلام نو نال لے کے نہ جاواں. تو اے رات بڑیاں فضیلتاں والی، بڑیاں عظمتاں والی، بڑیاں برکتاں والی. خالق کی کائنات نے قرآن مجید اندر ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ، کہ اے ایمان والیو اللہ تو ڈرو اور انج ڈرو جویں ڈرن دا حق ہوندا ہے، انج ڈرو جویں ڈرن دا حق ہوندا ہے. اساں کس طرح ڈرے؟ گناہ کر لیا تے بعد وچ کرنے آ توبہ توبہ توبہ. گناہ کرن تو پہلے نہ سوچیا کہ ساڈا رب سانو ویکھ رہا ہے. گناہ کرن تو پہلا نہ سوچیا کہ ساڈا رب سانو ویکھ رہا ہے. نماز چھڈن تو پہلے اے ذہن دے اندر خیال نہیں آیا کہ رب دا فرض چھڈ دیتا ہے تے رب تے ویکھ رہا ہے، رب تے ویکھ رہا ہے. نماز چھڈن تو پہلے اے نہ سوچیا تے 4 بندیاں دی میٹنگ وچ بیٹھ کے آکھیا جی نماز دی بڑی فضیلت ہے، نماز پڑھنی چاہیے. کیا نماز تو پڑھنی چاہیے؟ نماز دل دے نال پڑھنا، دل دے نال نماز پڑھنا بہت زیادہ ضروری ہے. اب واپس بکر اے او رات آ رہی ہے سوموار والے دن جس رات نو اللہ تعالی دے فرشتے حضرت اسرائیل علیہ السلام دے حوالے کیتا جاندا ہے کہ فلاں بندے دی روح اس سال تے قبض کرنی ہے. رزق والے دے حوالے رزق کیتا جاندا ہے کہ اس سال اتنے بندیاں نو رزق دینا ہے. لکھیا جاندا ہے کہ اس بندے دی اتنی عمر بڑھا دیتی گئی ہے، اتنی گھٹا دیتی گئی ہے. تو جیڑا بندہ اس رات اللہ دی گھر اندر آ کے نوافل ادا کرے گا، اللہ دی ذات نو راضی کرے گا، میرا مالک اس تے کنا کو راضی ہوئے گا، میرا اللہ سونا اس تے کنا کو راضی ہوئے گا. اس دا حساب نہیں ہے، اس دا حساب نہیں. جڑا بندہ اللہ دی ذات تو ڈر گیا نا میرا رب اس نو اپنا دوست بنا لینا ہے. جڑا بندہ اللہ دی ذات تو ڈر گیا. کنز العمال دے اندر ایک روایت بڑی کمال دی ہے کہ ایک نوجوان سی جڑا حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ آپ دا نمازی سی. ایک دن آپ نے ویکھیا کہ نمازی نہیں آیا. آپ نے دیگر صحابہ کو پوچھا اے صحابہ فلاں نمازی مسجد اندر نماز تے نہیں آیا. تو صحابہ نے عرض کی تھی کہ اے فاروق اعظم او بندہ او فوت ہو گیا ہے. آپ نے فرمایا تساں مینوں دسیا نہیں، چلو مینوں لے چلو اس دے گھر. حضرت فاروق اعظم اس دے گھر پہنچ گئے. جا کے او باپ کو پوچھا کہ اے بابا جی تہاڈا بیٹا فوت ہو گیا لیکن تساں مینوں آگاہ نہیں کیتا کہ تہاڈا بیٹا فوت ہو گیا سی.
تو باپ کہنے لگا کہ اے فاروق اعظم میرا بیٹا رات دے ٹائم تے فوت ہوئے تے اساں آکھیا کہ اسی تانوں نہ دس دے کہ انہوں تواڈے آرام دے اندر خلل آ جائے۔ حضرت سیدنا فاروق اعظم نے فرمایا دسو تواڈے بیٹے دی موت دا سبب کی بنیا ہے، کیویں موت آئی ہے؟ تے باپ کہنے لگا کہ اے فاروق اعظم تانوں پتہ ہے میرا بیٹا بڑا نیک سی، نمازی سی۔ ایک دن نماز پڑھ کے واپس پہ آوے تے رستے تے ایک بدکارہ عورت مل گئی۔ اس عورت نے کیا میرے نال کر برائی، میرے نال بدکاری کر۔ تو بابا کہنے لگا کہ اے فاروق اعظم میرے بیٹے نے مینوں دسیا ہے کہ میں اس نال برائی تے آمادہ تے ہو گیا، لیکن جدوں برائی کرن لگیا ادو اللہ دا قرآن یاد آ گیا ہے۔ برائی تے آمادہ تے ہو گیا لیکن خدا دا خوف یاد آ گیا ہے، خدا دا ڈر ذہن دے اندر آ گیا ہے کہ نادانا جے اگر ایتھے ہی موت آ گئی برائی کر دیاں رب دے سامنے کیڑا منہ لے کے جائے گا۔ بابا فرماندا ہے کہ اے فاروق اعظم میرا بیٹا ایسے حالت دے اندر خدا دے خوف تو ڈریا، چیخ ماری تے بے ہوش ہو گیا۔ جدوں بے ہوش ہویا تو اس عورت نے چک کے باہر سٹ دیتا۔ جدوں باہر سٹیا اس نوجوان نو اپنا باپ لے کے گھر گیا تے جا کے پوچھیا میرا بیٹا دس تینوں کی ہویا ہے؟ تے نوجوان کہنے لگا ابا اس طرح میرے نال معاملہ ہویا ہے تے میں خدا دی ذات تو ڈر گیا کہ کدھر اس ٹائم تے مینوں موت نہ آ جائے تے میں رب دے سامنے کیڑا منہ لے کے جاواں گا۔ بابا کہنے لگا کہ اے فاروق اعظم میرے بیٹے نے یہی گل کیتی ہے تے موت آ گئی۔ حضرت سیدنا فاروق اعظم نے فرمایا اے بابا چل مینوں اپنے بیٹے دی قبر تے لے چل۔ حضرت فاروق اعظم اس نوجوان دی قبر تے گئے نے۔ آپ نے فرمایا اے نوجوانا جے اگر تیری موت انجی آئی ہے پھر میرا اللہ تینوں دو جنتاں عطا فرماوے گا۔ مسلمان بھائیو حضرت فاروق اعظم نے یہ جملہ بولیا ہے، کرامتن اس نوجوان دی قبر وچوں آواز آئی ہے، کہن لگا اے فاروق اعظم تساں تے کہندے پئے ہو کہ اللہ دو جنتاں عطا فرمائے گا، میں قبر دے اندر بعد دے اندر آیا ہاں، میرے رب نے مینوں دو جنتاں دیاں بشارتاں دے چھڑیاں نے۔ میں قبر دے اندر بعد دے آیا، میرے اللہ نے مینوں جنت دیاں بشارتاں دے چھڑیاں نے۔ اس نو کہندے نے خدا دا خوف۔ جڑا بندہ خدا دے خوف دے اندر زندگی گزارے گا اس دا اے جہان بھی چنگا ہوے گا، اگلا جہان بھی چنگا ہوے گا۔ اے جہان بھی چنگا ہوے گا، اگلا جہان بھی چنگا ہوے گا۔ ایسے خوف دے متعلق حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ آپ تو روایت کردہ حدیث مبارک ہے، آپ فرماتے ہیں کہ ایک دن میں رات دا ٹائم گلی دے اندر گشت پیا کراں۔ اے روایت توجہ نال سنو، گلی دے اندر گشت پیا کراں۔ آپ فرماتے ہیں کہ میں ایک گھر دے کولوں گزریا تے میں کی سنیا کہ ایک ماں اپنی بچی نو کہہ رہی کہ اے بیٹی دودھ دے اندر پانی ملا۔ بیٹی کہنے لگی اماں میں دودھ دے اندر پانی نہیں ملانا۔ ماں نے کیا کیوں نہیں ملانا؟ بیٹی کہنے لگی اماں عمر فاروق دا دور ہے۔ اے اماں عمر فاروق دا دور ہے، دودھ دے اندر پانی نہیں ملانا۔ بیٹی کہنے لگی اماں میں دودھ دے اندر پانی نہیں ملانا۔ او مسلمان بھائیو ماں نے کیا بیٹی دودھ دے اندر پانی ملا۔ بیٹی کہنے لگی اماں میں پانی نہیں ملانا، حضرت عمر فاروق دا دور ہے۔ ماں نے کیا بیٹی عمر کوئی ویدا تے نہیں پیا، دودھ دے اندر پانی ملا۔ توجہ نال جملہ سماعت فرمایا جے۔ ماں نے کیا اے بیٹی کوئی عمر نہیں ویدا پیا، دودھ دے اندر پانی ملا۔ بچی نے بڑا کمال دا جواب دیتا ہے، کہنے لگی اے اماں جان جے اگر عمر نہیں ویدا پیا عمر دا خدا تے ویدا پیا ہے۔ اے اماں عمر تے نہیں ویدا پیا، عمر دا خدا تے ویندا پیا ہے، میں دودھ دے اندر پانی نہیں ملانا۔ مسلمان بھائیو حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ آپ نے جدوں اس بچی دیاں گلاں سنیاں نے آپ گھر دوڑ دے آئے نے۔ آپ نے آ کے اپنی بیوی نو کہا اے میری بیوی ساڈا ایک بیٹا کنوارا بیٹھا ہے، چل اس دا رشتہ لین واسطے چلیے۔ حضرت فاروق اعظم نے اپنی بیوی نو نال لیا ہے، اس عورت دے گھر چلے گئے نا جس عورت دے گھر اس بچی نے آکھیا اماں میں دودھ دے اندر پانی نہیں ملانا۔
اے اماں میں دودھ اندر پانی نہیں ملانا. مسلمان بھائیو حضرت سیدنا فاروق اعظم اس گھر دے اندر پہنچ گئے نے. آپ باہر دے اندر باہر کھڑے ہوئے نے. آپ نے اپنی بیوی نو کہا اے میری بیوی اندر چلی جا کے رشتہ بڑے آرام نال منگی, کیونکہ غریباں نو اپنی بیٹیاں بڑیاں پیاریاں ہوندیاں نے. غریباں نو اپنی بیٹیاں بڑیاں پیاریاں ہوندیاں نے. بڑے آرام نال جا کے رشتہ منگیاں, اگر مل جاوے تے ٹھیک ہے, جے اگر نہ ملے تے کوئی گل نہیں. مسلمان بھائیو حضرت فاروق اعظم باہر دعا پہ کر دے نے. آپ دی بیوی اندر گئی ہے, جا کے کہن لگی اس بچی دی ماں نو کہ اے بی بی میرا بیٹا جوان ہے, میرے بیٹے نو رشتہ چاہیدا تے رشتہ تیرے بیٹی دا چاہیدا ہے. مسلمان بھائیو بی بی کہن لگی اے بی بی تو کون ہے, میں تینوں جان دی نہیں, تو رشتہ کادے واسطے منگنے آ گئی ہے. مسلمان بھائیو حضرت عمر پاک دی بیوی نہ دس دیا دس بیٹھیاں نے کہ اے بی بی میں عمر فاروق دی بیوی ہاں, میں عمر فاروق دی بیوی آؤ. مسلمان بھائیو جدو اس عورت نے سنیا کہ فاروق اعظم دی بیوی آئی ہے, اس عورت دی تھاڑ نکل گئی ہے. کہنے لگی اے بی بی کدھرے بھولتے نہ گئی, کتھے میں غریب ہاں, کتھے عمر فاروق ہے. حضرت عمر فاروق دی بیوی نے کہا نا میں بھولی نہیں آ, چل میرے نال چل, دروازہ کھولیا ہے, گلی دا دروازہ کھولیا ہے. اس بی بی نے باہر کی ویکھیا ہے, حضرت عمر پاک سجدے دے اندر گئے نے تے عرض کردے نے مولا مینوں اس گھر تو خالی نہ موڑی, اے بچی مینوں بڑی پیاری لگی ہے جس نو تیرا ڈر, جس دے دل دے اندر تیرا ڈر موجود, جس دے دل دے اندر تیرا خوف موجود ہے, جس دے اندر ایمان ہے. تو کیا اتھو پتہ چلیا کہ خدا دا خوف کرنا ہر انسان واسطے ضروری, لیکن اج اساں کی کیتا, خدا دا خوف چھڑ دیتا. خدا دا خوف ساڈے دل دے اندر ہے ہی نہیں. کنا کو سارا خوف کریے خدا دی ذات دا. توجہ نال روایت سماعت فرماؤ, حدیث مبارکہ اور نیک کام کرنے کنے کو زیادہ ضروری نے. سرکار علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ, سرکار علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ 3 نوجوان نے ایک دن پہاڑ دے نال چلدے آ رہے نے. اچانک رستے تے بارش, بڑی زوردار بارش ہون لگ پئی. انہاں نوجواناں نے آکھیا کہ ہن بارش بڑی تیز ہے, چلو کسے غار دے اندر جا کے پناہ لے لینے. بارش جدوں رک گئی تے پھر اس غار چوں نکل جاواں گے. بارش بڑی تیز ہے, او 3 نوجوان اس غار دے اندر گئے. اللہ تعالی دی قدرت کہ بارش بہت زیادہ ریت سرکی, اتو ایک بڑی ساری چٹان رڑ پئی, رڑدی آ کے اس غار دے منہ دے اگے آ کے کھڑی ہو گئی. غار بند. او 3 نوجوان پریشان کہ نہ اگلیاں نو خبر نہ پچھلیاں نو خبر. کریے کی, موبائل دور تے نہیں سی کہ چلو اطلاع پہنچ جاندی کہ اسی اس مصیبت نو پھسے ہاں. 3 نوجوان پریشان کیوں, کریے کی نہ اگلیاں نو خبر نہ پچھلیاں نو خبر. زور لا تھکے لیکن چٹان ہٹن دا نا نہیں لے رہی. انہیں 3 نوجواناں دے وچوں ایک نوجوان بولیا کہ یارا جے اگر زندگی وچ کو اللہ دی رضا واسطے چنگا کام کیتا نے او یاد کرو, ہو سکدا اللہ کرم فرما دے. اچھی بولو سبحان اللہ. اللہ دی ذات واسطے کوئی چنگا کام کیتا جے او یاد کرو, ہو سکدا سونا رب کرم فرما دے. انہاں وچ ایک نوجوان بولیا, اس نے ہاتھ چکے تے عرض کردا ہے یا رب العالمین تو جاننا ہے میں بھیڑاں تے بکریاں رکھیاں نے, روزانہ انہاں دا دودھ چو کے واپس لے آنا تے اپنے بچیاں نو بعد اندر پلانا, پہلے اپنے بڈھے والدین نو پلانا وا. او نوجوان عرض کردا ہے کہ یا اللہ ایک دن میرا ماں تے باپ سو گئے سن تے میں واپس آیا دودھ لے کے, ویکھیا کہ میرا ماں باپ سو گیا ہے. اے میرے کریم اللہ تو جاننا ہے کہ میں اپنے بچیاں نو دودھ نہیں دیتا. میں کیا جنہ چر میرے والدین نہیں جاگن گے
उन्ना चिर अपने बच्चों नूं दुध नहीं देवांगा जिन्ना चिर अपने वालिदैन पहले दुध ना पीवणगे उन्ना चिर अपने बच्चों नूं दुध नहीं देवांगा। ओ नौजवान कहंदा मौला जेकर मैं तेरी रजा दी खातिर चंगा काम कीता है इस गार दे मुंह दे को चट्टान हटा दे। मुसलमान भाई उस नौजवान ने दुआ की है थोड़ी जी गार देखो चट्टान हट गई थोड़ी जी गार देखो चट्टान हट गई कोई उम्मीद लग गई भी चलो हुण सानू कोई हवा शवा आन लगी रोशनी आ गई। दूसरा नौजवान उसने हाथ चुके कि या करीम अल्लाह तू जानना है कि एक बंदा मेरे को आया सी मुसाफिर ऐसी मेरे को मेहमान है एक रात रहा तो उसकी एक अमानत मेरे को रह गई उसनू याद ना रही चाक ले जानी तो या करीम अल्लाह ओ अमानत मैं बड़ा अरसा अपने घर के अंदर रखी लेकिन वो बंदा वापस ना आया। मैं उस अमानत के अंडे खरीदे फिर उन्होंने उत्ते मुर्गी बिठाई वो मुर्गी ने बच्चे दिते फिर इस तरह कारोबार वसी होंदियां होंदियां हत्ता कि मैं जानवर लिया तो कुछ अरसे तो बाद वो बंदा मिलिया तो उसने किया कि इत्तकुल्लाह अल्लाह तो डर ते मेरी अमानत वापस कर। तो मैं वो जड़ा डंगर सी ना वो जानवर सी सारे दा सारा दे छड़िया सारे दा सारा दे छड़िया। तो या करीम अल्लाह उसकी इतनी अमानत नहीं सी लेकिन मैं सारा दे छड़िया मौला जेकर मैं तेरी रजा दी खातिर कीता है ना तो जरा गार दे मुंह तो चट्टान हट जाए गार दे मुंह तो चट्टान हट जाए। उस बंदे ने जदों ये अर्ज की ना अल्लाह की बारगाह ते कहंदा या अल्लाह जेकर तेरी रजा दी खातिर काम कीता ते करम फरमा। गार दे मुंह तो चट्टान थोड़ी जी होर हट गई। तीसरा बंदा अर्ज करदा है या करीम अल्लाह तू जानना है कि मैं बड़ा मालदार सा बड़ा अमीर बंदा सा ते एक दिन एक मेरी रिश्तेदार मेरे को आई बड़ी गरीब गुरबत की सताई तो उसने आके किया कि मेरे बच्चे भूखे ने मेरी मदद कर। ते मैं उसनु डिमांड की कि तू मेरे नाल बुराई थी अमादा हो मैं तेरे नाल बुराई करांगा ते फिर तेरी मदद करांगा। उस औरत ने क्या ना मैं बुराई नहीं करवानी अपनी चिट्टी चादर ते दाग नहीं लवाना। मैं उसकी मदद ना की या अल्लाह वो वापस चली गई। ऐ करीम अल्लाह थोड़े दिनों तो बाद उस औरत नूं फिर दुखा ने सताया तो फिर आ गई। मैं उस नाल यही डिमांड की कि मैं तेरे नाल बुराई करांगा जेकर मेरे नाल बुराई ते अमादा होनी है तो फिर मैं तेरी मदद करांगा। वो बंदा कहने लगा कि या अल्लाह मैं जिस्म तो कपड़े उतार ले मैं उस नाल बुराई ते अमादा हो गया। जब उस औरत के करीब गया तो उस औरत की चीख निकल गई ते कहने लगी कि अगर इन्नी बुराई ते दिल आई तो मेरे नाल निकाह कर ला लेकिन मेरी चिट्टी चादर ते दाग ना ला मेरे नाल बुराई ना कर मेरे नाल निकाह कर ले। ते ओ नौजवान कहने लगा ऐ मौला जेकर मैं एक काम तेरी रजा दी खातिर कीता है तो थोड़ा जिहा गार दे मुंह तो चट्टान हट जाए। मुसलमान भाई उस बंदे ने दुआ की है गार दे मुंह तो चट्टान हटी है। तिने बंदे अल्लाह अल्लाह कर दे घर वापस टुर गए ने। तिने बंदे अल्लाह अल्लाह कर दिया घर वापस टुर गए। पता चलिया कि अल्लाह दी जात दा खौफ अपने दिल के अंदर रखना बहुत ज्यादा जरूरी खौफ होना बहुत ज्यादा जरूरी है। लाहौर बादशाही मस्जिद इस बादशाही मस्जिद ना एक गेट दे एक फकीर बैठिया सी। उस फकीर जदों बैठिया वो लोगों को पैसे मंगदा कि मेरी मदद करो मैं गरीब हाँ। एक अंग्रेज आया उस अंग्रेज को उसने पैसे मंगे उस अंग्रेज ने 10 रुपये 20 रुपये कड़ के दिते ते बाकी उसने परस अपनी जेब के अंदर पाया ते जेब के अंदर ना गया परस जमीन ते डिग पिया। उस फकीर ने परस चुक के अपनी जेब के अंदर रख लिया कि चलो हुणे वापस आएगा परस इनू वापस दे देंगा। वो अंग्रेज वापस ना आया दूसरे दरवाजे चो बाहर चला गया। उस बंदे ने 3 साल वो परस संभाल के रखा उस अमानत खयानत नहीं की। 3 साल परस कोल रखिया अमानत अंदर खयानत नहीं की। 3 साल तो बाद ना वो अंग्रेज वापस आया यानी कि उसे फिर बादशाही मस्जिद अंदर आया। उस फकीर ने पहचान लिया कि ए वही अंग्रेज है। उसने किया कि ए अंग्रेज जा अंदर मस्जिद विजिट करके वापस ऐसे दरवाजे चो मैनू मिल के जाई वापस ऐसे दरवाजे चो मैनू मिल के जाई। वो अंग्रेज जदों अंदर गया वो जड़ा फकीर सी घर गया उसने जाके परस लिया अपने हाथ में पकड़ लिया। जदों अंग्रेज वापस आया ना तो कहने लगा कि ए तुहाडी अमानत। सुभान अल्लाह बोलो ए तुहाडी अमानत।
اس انگریز نے کیا میری کیڑی امانت؟ وہ فقیر کہنے لگا کہ 3 سال پہلے تسا اس مسجد دا وزٹ کرن آئے سو تے میں تھوڑے کول منگی سن تسا 10 روپے مینوں دتے، تسا پرس جیب وچ پانا چاہیا، جیب دے اندر نہیں گیا، تہاڈا پرس تھلے ڈگ پیا، میں چا لیا۔ 3 سال ہو گئے نے، میں وینا پیا کہ کدوں تسا آؤ گے میں تھوڑی امانت واپس کراں۔ اس انگریز نے جدوں پرس کھولیا تے رقم پوری اس نے کیا کہ تو غریب سے تینوں پیسیاں دی ضرورت سی، تو استعمال کر لیندا۔ اس نے کیا نہیں، جڑے تو مینوں دے چھڈے او میرے سن، اے میرے نہیں سن، اے جڑے ڈگے اے میرے نہیں سن، اے تیری امانت سی، اے میرے نہیں سن۔ وہ انگریز کہنے لگا دس کون ہونا ہے، کس مذہب کس مسلک نال تعلق ہی، کس مذہب نال کس مسلک نال تعلق ہی؟ وہ فقیر کہنے لگا پہلے تو دس تو کون ہے؟ اس انگریز نے کیا میں حضرت عیسیٰ علیہ السلام دا امتی ہاں، میں عیسیٰ علیہ السلام دا امتی ہاں۔ تے وہ فقیر کہنے لگا میں مدینے والے مصطفیٰ دا امتی ہاں، میں مدینے والے مصطفیٰ دا امتی ہاں۔ جے اگر تو عیسیٰ دا امتی ہے تو میں مدینے والے مصطفیٰ دا امتی ہاں۔ میں تیرے پیسے اس واسطے واپس کیتے نے کہ بروز حشر کدھر عیسیٰ علیہ السلام میرے سونے نبی نو نہ آکھن کہ تیرے امتی نے میرے امتی دے پیسے چوری کیتے نے، کدھر بروز حشر میرے مصطفیٰ دا میری وجہ تو سارے نیواں نہ ہو جاوے، کدھر مدینے والے مصطفیٰ دا میری وجہ تو سارے نیواں نہ ہو جاوے۔ اس نو کہندے نے خوف خدا، اس نو کہندے نے دل دے اندر اللہ دی ذات دا ڈر رکھنا۔ لیکن اج اساں کی کیتا ہے، اللہ دی ذات دا ڈر ساڈے دل دے اندر موجود کوئی نہیں۔ میری سرکار دے غلاموں، آخر اس دنیا تو ٹر جانا ہے، نہ مال لے کے جانا ہے، نہ کوئی کوٹھیاں تے کاراں نہ بنگلے لے کے جانا ہے، ہتھوں خالی آئے یا خالی چلیا جانا ہے۔ سکندر بادشاہ بہت بڑے بادشاہ سن، جدوں انہاں دی وقت آخری وقت آیا ہے، انہاں اپنے مریداں نو کیا ہے، اپنے وزیراں نو کیا ہے، اے میرے وزیرو میرا آخری وقت ہے، جدوں میں مر جاواں تساں کی کرنا ہے؟ کفن دے وچوں میرے دوویں باہر ہاتھ لٹکا دینے نے۔ آپ دے وزیراں نے پوچھے اے سکندر اعظم دی وجہ کی ہے؟ آپ نے فرمایا دنیا والیاں نو پتہ لگ جاوے کہ ساری دنیا دا بادشاہ اس دنیا تے بادشاہی کر کر کے اس دنیا تو جدوں جا رہا ہے خالی ہاتھ جا رہا ہے۔ اجڑ گیا وہ باغ جس کے لاکھ مالی تھے، سکندر جب گیا یہاں سے تو دونوں ہاتھ خالی تھے۔ اجڑ گیا وہ باغ جس کے لاکھ مالی تھے، سکندر جب گیا یہاں سے تو دونوں ہاتھ خالی تھے، نال کچھ بھی نہیں لے کے جانا، خالی ہاتھ آیا تے خالی ہاتھ جانا ہے، خالی ہاتھ آیا خالی ہاتھ جانا ہے۔ لہذا آج اللہ دی ذات تو ڈریے، اللہ دی ذات دا خوف اپنے دل دے اندر پیدا کریے۔ آج 4 دنوں دی زندگی 4 دنوں تو بعد ٹر جانا ہے۔ اے اگے جڑی شب برات آ رہی ہے، اس رات نو اللہ دی بارگاہ عرض کریے مولا اسی بڑے گناہگار ہاں، لیکن تیری رحمت بڑی وسیع ہے، اپنی رحمت دا صدقہ ساڈی بخشش فرما دے، اپنی رحمت دا صدقہ ساڈی بخشش فرما دے۔ حضرت سیدنا عیسیٰ علیہ السلام، اے سنو روایت، اس کے بعد تقریر ختم ہے، بڑی پیاری روایت ہے۔ آپ ایک دن ایک پہاڑ دے کولوں لنگے تے کی ویکھیا کہ ایک بڑا خوبصورت سنہری رنگ دا پتھر تو اس دے وچوں نور دیاں لاٹاں پیاں نکلدیاں نے، اس دے وچوں نور دیاں لاٹاں پیاں نکلدیاں نے۔ حضرت عیسیٰ علیہ السلام نے جدوں اللہ دی یہ قدرت ویکھی تے پریشان، اللہ نے فرمایا اے میرے عیسیٰ، اے قدرت ویکھ کے پریشان ہویا پیا، جے اگر آکھیں تے اس دے وچوں ایک ہور قدرت وکھاواں، اچھی بولو، اے میرے عیسیٰ جے اگر آکھیں تینوں اس دے وچوں ایک ہور قدرت وکھاواں۔ حضرت عیسیٰ علیہ السلام نے عرض کیتی مولا قدرت اپنی وکھا۔ مسلمان بھائیو پتھر پھٹیا، اور جدوں پتھر پھٹیا اس پتھر دے وچوں ایک محرابی خلا، جس طرح ساڈا محراب ہے اس طرح محرابی خلا ہے، اس محرابی خلا دے اندر ایک بیل لگی ہوئی ہے، ایک ویل انگوراں دی لگی ہے۔ ایک بندہ اس رساوے رنگ دی سوٹی لے کے اللہ دی عبادت پیا کردا ہے۔
ساوے رنگ دی سوٹی لے کے اللہ دی عبادت پیا کردا ہے تے حضرت سیدنا عیسیٰ علیہ السلام نے کیا اے اللہ دیا بندیا ایتھے کی پیا کرنا ہے او بندہ کہن لگا میں ایتھے اللہ دی عبادت پیا کرنا جدوں مینوں بھوک لگدی ہے اے نال انگوراں دی ویل ایتھوں ایک انگور توڑ کے منہ دے اندر پا لینا وا جدوں مینوں بھوک لگدی ایتھوں انگور توڑیا تے منہ دے اندر پا لینا وا حضرت عیسیٰ علیہ السلام نے کیا اے بابا جی تانوں ایتھے کنا عرصہ ہو گیا ہے اس بابے نے جڑی گل کیتی ہے بڑی کمال دی توجہ نال سماعت فرمایا جی آپ نے فرمایا اے بابا جی تانوں ایتھے کنا عرصہ ہو گیا ہے اس پتھر دے اللہ دی عبادت کرنے آ او بابا کہن لگا اے عیسیٰ علیہ السلام مینوں 1 سال نہیں 2 سال نہیں 3 سال نہیں مینوں اس پتھر دے اندر عبادت کردیاں 400 سال لنگ گئے لے مینوں اس پتھر دے اندر عبادت کردیاں 400 سال لنگ گئے نے 400 سال ہو گئے نے اللہ دی عبادت کردیاں مسلمان بھائیو حضرت عیسیٰ علیہ السلام نے عرض کیتی مولا اس بندے تو ود کے نیک بندہ اس کائنات در کوئی نہیں ہوے گا جملہ سنیا جی تے ہاتھ چک کے سبحان اللہ بولیا جی میرے رب العالمین نے فرمایا اے میرے عیسیٰ میرا ایک یار آوے گا اپنے یار نو امت دیواں گا اس امت نو شب برات دی رات دیواں گا میرا ایک یار آوے گا اپنے یار نو امت عطا فرماواں گا اسی امت نو شب برات دی رات دیواں گا اے میرے عیسیٰ جڑا بندہ اس شب برات دی رات لو 2 یا 4 رکعت نماز نفل پڑھے گا ایدی 400 سال دی عبادت ایک پاسے میرے نبی دے غلام دے 2 نفل پڑھنے دا ثواب زیادہ ہوے گا او دے 2 نفل پڑھن دا او دے 2 نفل پڑھن دا ثواب ایک پاسے ہوئے گا تو اے جڑی شب برات دی رات آ رہی ہے سوموار والے دن جڑا بندہ 2 نفل پڑھے گا بنی اسرائیل دے امت دے 400 سال دی عبادت کرنا ایک پاسے تے اس رات نو 2 نفل پڑھنا ایک پاسے اس رات نو 2 نفل پڑھنا ایک پاسے تے اے مقدرہ والیاں نو اے رات ملے مقدرہ والیاں نو آ رات نصیب ہوندی ہے تو لہذا آپ حضرات دی بارگاہ میں التماس ہے کہ اس رات نو جنہ ہو سکے احادیث مبارکہ در اندر سرکار علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ 15 شعبان المعظم دی رات غروب آفتاب تو لاگ کے طلوع آفتاب تک اللہ تعالی دی ذات پکار دیا ہے کوئی بخشش منگن والا جس نو میں بخش دیاں ہے کوئی رزق منگن والا جس نو میں رزق عطا فرماواں ہے کوئی اولاد منگن والا جس نو میں اولاد عطا فرماواں تو لہذا چاہیے ہے کہ اس رات نو اللہ دی عبادت کریے اور دوسرا ساڈی اس مسجد اندر بہت بڑی عظیم و شان کانفرنس محفل پاک اس رات نو ہو رہی ہے حضرت علامہ مولانا مبشر حسن سیالوی صاحب خطیب اعظم کوٹ مومن اور مفتی اسلام حضرت علامہ مولانا مفتی اکرام الحق سیالوی صاحب خطیب اعظم سرگودا انہوں دا خطاب ہوئے گا تو اس بابرکت رات اندر اس بابرکت محفل دے اندر تساں ضرور شرکت کرنی ہے ضرور تسا حاضر ہونا ہے اللہ تعالی دی پاک اور پیاری بارگاہ اندر دعا ہے اللہ تعالی عمل دی اور اعتقاد دی توفیق عطا